میرے عرب شریف دے جنت ورگا میرے عرب شریف دے جنت ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکتا بلکہ سارے زمان دے شہران دا ایڈا اچھا خیال نہیں ہو سکتا اودا ثانی تے اس کائنات اندر اودا ثانی تے اس کائنات اندر کوئی مائی دا لال نہیں ہو سکتا او دی مثال تے لوگوں ایک پاسے دوجا پیدا بلال نہیں ہو سکتا حمد و ثنا کبریائی یکتائی بڑائی تنہائی شہنشائی ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے جو کہ ساڑھے سارے اندہ خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے علا کل شیء قدیر یفعلو ما یشاء علیم حکیم بڑا ہی بریک بین اللطیف ہے شہن شاہاں دا شہن شاہ ہے بادشاہاں دا بادشاہ ہے جس دی اولاد کوئی نہیں جس دا ماں باپ کوئی نہیں یکتا ہے اکیلا ہے درود و سلام امام محسن امام الانبیاء انجم طہا حبیب کبریا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی ذات گرامی دے واسطے جنہاں نو اللہ پاک نے ساڑھے واسطے بہترین رہبر رہنما معلم بنا کے اس دنیا کائنات دی اندر مبعوث فرمایا ہے انتہائی قابل قدر میرے واجب الاحترام بھائیوں بزرگوں دوستوں اسلامی روحانی ماں اور بہنوں معزز و محترم و مکرم علماء کرام شیوخ اعظام اللہ پاک دی ساڑھے اوپر بہت بڑی خاص رحمت ہے کہ جس خالق کائنات نے اسلام جیسی عظیم نعمت عطا فرمائی دعا کرو اللہ اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرمائے اور دین اسلام تے عمل کر کے اللہ پاک اس دین اسلام دے تمام امور نو ساڑے واسطے ذریعہ نجات بنائے آپ احباب دے پر نور خوبصورت پر ایمان حسدے وسدے چمکدے دمکدے چہریاں دا دیدار کر کے بڑی دلی خوشی محسوس ہو رہی ہے دعائے مولا کریم جویں اسی اج مرکز معاذ بن جبل دے اندر اکٹھے ہوئے ہیں اللہ کل اپنی جنت اندر بھی سانو ایویں اکٹھیاں فرما دی آج دی اس کانفرنس دی انتظامیہ اور معاونین جتنے بھی احباب نے مبارکباد دے مستحق نے جناب قاری محمد آصف صاحب قاری محمد عباس صاحب قاری عثمان جمیل صاحب و دیگر جنہ دے نام مینو یاد نہیں اللہ پاک جنہیں جسمانی طور تے روحانی طور تے مالی طور تے جویں بھی اج دے پروگرام اندر حصہ پایا ہے اللہ او دے واسطے ذریعہ نجات بنا دے اللہ او دے واسطے توشہ آخرت بنا دے سنان والیاں دی اللہ نیکی قبول فرمائے میرے والے تساں توجہ رکھنی بہت لمبا چوڑا بیان نہیں ہوئے گا انشاءاللہ احباب گرامی میرے ساتھیاں نے دوستاں نے جو موضوع میرے ذمہ لگایا ہے اپنے موضوع دی مناسبت دے نال چند ایک اہم گزارشات آپ احباب دے سامنے پیش کر کے
میں انشاءاللہ اجازت چاہاں گا. باقی میرے تو پہلے ماشاءاللہ علماء کرام دے بیانات ہوئے نے اور میرے تو بعد بھی مولانا انعام الرحمن محمدی صاحب تشریف لے آ رہے ہیں گجران والا تو, مولانا سمیع اللہ ساجد صاحب لاہور تو. اللہ پاک سارے علماء کرام دے یہ محنتاں سفر کرنا دین دی خاطر اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے. مولانا کاشف سعید صاحب و دیگر علماء کرام اللہ سب دی محبت قبول فرمائے. انسان نو اللہ پاک نے اچھا پہلے دسو بھی تھکے تا نہیں پکی گل ویکھ لے آج پھر گوڑے چھڑ دے سیدھے ہو گئے تو چست ہو گئے. نبی پاک نے فرمایا اللہ نو چست مومن پسند ہے, سست مومن اللہ نو پسند نہیں. مومن مسلمان ہوندا ہی چست ہے تے چست ہو کے بہنا ہے. اللہ پاک تہاڈا بیٹھنا قبول فرمائے. اللہ پاک نے انسان نو پیدا فرمایا ہے اپنی عبادت واسطے. قرآن اندر فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. جنہ اور انسانہ دی تخلیق دا مقصد ہے تاکہ اے میری عبادت کرن. انسان نو پتہ چل گیا کہ میری تخلیق میری پیدائش دا اصل سبب کیے اللہ پاک نے مینوں کیوں پیدا فرمایا. اے تے پتہ چل گیا انسان رب دی عبادت کرن آیا ہے. اور یاد رکھیا جے اصل فرضی کام سی ساڈا اللہ پاک دی عبادت کرنا اور جزوی کام سن کھانا پینا ٹرنا پھرنا سونا جاگنا کوٹھیاں بنگلے فیکٹریاں کارخانے جہاز بنانے جناب والا دیگر چیزاں بنا کے ٹیکنالوجی ایجاد اے سارے جزوی کام سن. تے فرضی کام کی سی اللہ پاک دی. سارے بولو اللہ پاک دی, بولو اللہ پاک دی عبادت کرنا. حضرات و حاضرین اسی جنیاں بھی نیکیاں کرنے ہیں ساڈا ساریاں دا مقصد ہے کہ اللہ ساڈے تے راضی ہو جائے. انسان دی پیدائش دا مقصد ہے کہ رب دی عبادت کرے تے عبادت دا مقصد ہے کہ اللہ پاک دی رضا مل جائے اللہ پاک دی خوشنودی مل جائے. اور جب تک کوئی بھی عمل او دی بنیاد دو چیزاں دی اوپر نہیں ہوئے گی اس وقت تک وہ نیکی اللہ دے ہاں قابل قبول. پہلی چیز ہے کہ ہر نیکی دی بنیاد اخلاص تے ہوئے, اللہ نو راضی کرنا مقصد ہوئے, دنیا نو راضی کرنا مقصد نہ ہوئے. اور دوسری چیز ہے کہ او نیکی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت دے مطابق ہوئے گی تے اللہ دے ہاں قبول ہوئے. حضرات و حاضرین مومنین مسلمین جنیاں بھی نیکیاں کردے نے سارے مسلماناں دا مومناں دا اللہ والیاں دا اللہ دے خاص بندیاں دا مقصد یہی ہوندا ہے تاکہ ساڈے تے رب راضی ہو جائے. اسی نمازاں پڑھنے ہیں ساڈا مقصد کی ہے کہ ساڈے تے سونا رب راضی ہو جائے. کیوں جی ساڈا مقصد کی ہے تھوڑا جہا بولیا جی ذرا تسی کہندے ہو جے رب راضی ہو گیا رات مسیتے رہنی پہ جانی ایسا نہیں ہوندا انشاءاللہ. بولو تسی اسی نمازاں پڑھنے ہیں ساڈا مقصد کی ہے کہ ساڈے تے سونا رب سارے نہیں بولے سونا رب ہولی بولے اچھی بولو سونا رب جڈا اچا رب اچھی تسی بھی بولن دی کوشش کرو ساڈے تے سونا رب روزے رکھنے ہیں مقصد کی ہے کہ سونا رب صدقات و خیرات دینے ہیں مقصد کی ہے کہ سونا رب ذکر و اذکار تسبیحات کرنے ہیں مقصد کی ہے سونا رب اسی سارے اخوت بھائی چارہ قائم کرنے ہیں مقصد کی ہے کہ سونا رب راضی ہو جائے. ہر عمل دی بنیاد اللہ پاک دی رضا اور اس کی خوشنودی ہے. حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینا ایک مرتبہ نبی پاک دے کول کچھ لوگ آئے جویں عموماً لوگ آندے سن. کوئی آگے پوچھدا ہے سونےو کوئی ایسا عمل دسو جنتی بن جاواں, کوئی ایسا عمل دسو جہنم تو بچ جاواں, کوئی ایسا عمل دسو کامیاب ہو جاواں. اے لوگ پوچھدے نے سونےو کوئی ایسا عمل دسو سانو اللہ پاک دی رضا مل جاوے.
اللہ پاک دی خوشنودی مل جائے, اللہ پاک دا پیار مل جائے, ساڈے تے اللہ رب ذوالجلال دی ذات راضی ہو جائے, اللہ رب ذوالجلال دی طرفوں ساڈے تے محبت دیاں, برکت دیاں, رحمت دیاں بہاراں ساڈے تے بارشاں پہ جان. اللہ پاک نے اس موقع تے قرآن پاک دی ایک آیت کریمہ سورہ آل عمران دی آیت نمبر 31 نازل فرمائی. قرآن سنیا جے دلاں نو سکون پہنچے گا. ساری کائنات دے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے نے. اللہ فرما دے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. بار والے بھی کہو سبحان اللہ, جتھے جتھے آواز پہنچی سارے کہو سبحان اللہ. اللہ رب ذوالجلال نے آسمانہ تو قرآن نازل فرمایا ہے. اللہ فرما دینے ہے میرے سونے حبیب جی اعلان فرما دیو انہاں لوگاں نو دس دیو جڑے لوگ چاہندے نے سانو اللہ دی رضا مل جائے, سانو اللہ رب ذوالجلال دا پیار مل جائے, سانو رب دیاں محبتاں مل جان, اللہ ساڈے تے راضی ہو جائے. اللہ رب ذوالجلال نے فرمایا اے میرے سونے حبیب جی انہاں لوگاں نو اعلان فرما دیو کہ تسی سارے مل کے میرے سونے محمد دی اتباع کر لو. سونےو تسی انہاں نو دسو فتبعونی تسی سارے مل کے میں محمد دی اتباع کر لو, میرے پیچھے پیچھے چل پو, میری گل من لو, میری اطاعت و تابعداری کر لو. اللہ رب ذوالجلال دی طرفوں تانوں دو انعام مل جان گے. پہلا انعام کی ہوئے گا فرمایا یحببکم اللہ اللہ رب ذوالجلال دی طرفوں تانوں پہلا انعام ملے گا, اللہ تاڑے نال محبتاں کرے گا, اللہ تاڑے تے راضی ہو جائے گا. تے دوسرا انعام کی ملے گا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تاڑی زندگی دے گناہاں نو معاف کر دیتا جائے گا. اور جنہ لوگاں نو اللہ معاف کر دینے جڑے اللہ رب ذوالجلال کولوں معافیاں منگ لیندے نے, اللہ وال رجوع کر لیندے نے, توبہ کر لیندے نے, پھر اللہ نے قرآن پاک دے اندر انہاں لوگاں واسطے قانون تے اصول بنایا ہے. اللہ فرما دے نے میرے نبی دی اتباع کرن والے آتے بس میں راضی نہیں ہوواں گا, انہاں دے گناہاں نو معافی نہیں کراں گا, بلکہ اللہ رب ذوالجلال فرما دے نے من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات. اللہ رب ذوالجلال فرما دے نے جڑے ساڈے بن جاندے نے پھر اسی انہاں دے گناہاں نو معافی نہیں کردے بلکہ انہاں دے زندگی دے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دینے. آ جاؤ مسلمانوں توجہ کرو میرے ول ویکھو, ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ سلطان مدینہ آقا دو جہاں اللہ
دے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی اتباع کران گے اللہ دی محبت مل جائے گی گناہاں دی معافی مل جائے گی گناہ نیکیاں دے اندر بدل جان گے کامیابی مل جائے گی او دنیا کائنات اندر بسن والے ہو تے جیڑا بندہ اتباع کرن والا ہے سب تو پہلے او دے دل دے اندر اللہ تے رسول دا پیار ہونا چاہیے محبت ہونی چاہیے کیونکہ ایک عربی دا شاعر کہندا ہے ان المحب لمن یحب مطیع جیڑا محب محبوب دا مطیع ہونا چاہیے تے جیڑا جناب والا اطاعت کرن والا ہے محبت جدے نال کیتی جا رہی ہے ایک دوسرے دی اطاعت لازم ملزوم تے محبت تے پھر اطاعت بھی ہونی چاہیے تے اطاعت پھر محبت بھی ہونی چاہیے تے محبت کنی کو ہونی چاہیے آؤ نا تساں اللہ دے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے چند ایک فرامین سنا دیں اس سونے نبی دا فرمان سنا دیں جس نبی دے بارے کسی نے بڑی پیاری بات کی تھی او میرے نبی غم خار دیاں کیا باتاں نے او میرے نبی غم خار دیاں کیا باتاں نے آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے سارے کو سبحان اللہ بار والے بھی آکھو سبحان اللہ او میرے نبی غم خار دیاں کیا باتاں نے آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے اور بھی بڑے حسین نے میرے محبوبہ حسین نے میرے محبوبہ اور بھی بڑے حسین نے میرے محبوبہ حسین نے میرے محبوبہ پر تیرے حسن و جمال دیاں پر تیرے حسن و جمال دیاں کیا باتاں نے آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے ویسے تے تیرے یار نے آلہ آقا جی سب یار نے آلہ آقا جی ویسے تے تیرے یار نے آلہ آقا جی سب یار نے آلہ آقا جی پر تیرے ایک بلال دیاں پر تیرے ایک بلال دیاں کیا باتاں نے آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے میرا سونا نبی جدے بارے کسی نے بڑے پیارے الفاظ دی اندر موتی پر آئے مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑیوں دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑیوں دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او دے رتبے بڑے نرالے او دے رتبے بڑے نرالے او نہیں ویندا گورے کالے او رنگاتی تکڑی اندر او رنگاتی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑیوں دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا ساری کائنات دے امام پیغمبر آمینہ دلال شاہ سلطان مدینہ آقا دو جہاں دے نال کنی محبت
محبت ہوئے گی تے اطاعت دا معیار بنے گا. ہر کوئی بندہ کہندا ہے ہاں گا مینوں نبی نال بڑا پیار ہے لیکن اطاعت کوئی نہیں. جڑا بندہ کہندا ہے میں نبی دی گل مننا تے او محبت کوئی نہیں. او دنیا والے او غور کریا جے صحیح البخاری شریف دے اندر لکھے آئے حضرت عبداللہ ابن حشام رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے بیان کر دینے ایک دن حضرت عمر رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پہ چل دینے ہتھاں دے اندر ہاتھ پائے ہوئے نے. دو پیار کرن والے محبت کرن والے جدوں ہتھاں وچ ہاتھ پائے ہون او لوگوں پھر دلاں دی کیفیت کی ہویا کر دیے. ہتھاں دے اندر ہاتھ پائے ہوئے نے. حضرت عمر کہنے لگے سونے محبوب جی مینوں تہاڈے نال بڑا پیار ہے لیکن اپنی جان تو بڑھ کے نہیں. اللہ دے نبی کریم فرماندے نے عمر مینوں اس ذات دی قسم ہے جدے ہاتھ دے اندر میں محمد دی جان ہے. اللہ رب ذوالجلال دے سونے نبی نے فرمایا اس وقت تک بندہ مومن ہو سکتا ہی نہیں جب تک بندہ اپنی جان تو بڑھ کے میرے نال پیار نہیں کرے گا, اپنی جان تو بڑھ کے میرے نال محبت نہیں کرے گا. حضرت عمر کہندے نے سونیو لو اپنی جان تو بڑھ کے بھی میں تاڑے نال پیار کرنا ہے. اللہ دے نبی کریم نے فرمایا آن یا عمر عمر ہون گل بنی. حافظ ابن حجر الاسقلانی رحمہ اللہ نے فتح الباری دی اندر لکھے آئے آل آنا دا مطلب ہے عمر ہون تیرے ایمان دی تکمیل ہوئی ہے. ماشاءاللہ تکبیر عظمت مصطفیٰ شان صحابہ عظمت اہل بیت حضرت مولانا حافظ انعام الرحمن محمدی صاحب. ماشاءاللہ ماشاءاللہ علماء کرام دی آمد و رفت جاری ہے. اللہ پاک علماء دا سفر کرنا محنت کرنا انہاں دی جدوجہد کوشش اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے. توجہ فرمایا جی ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں نے فرمایا عمر ہون ایمان دی تکمیل ہوئی. پتہ چلے اپنی جان تو بڑھ کے پیار سونے نبی پاک دے نال کرنا ہے. ایک دوسری حدیث ہے مسلم شریف کتاب الایمان دے اندر حدیث دے راوی حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ دے نبی کریم علیہ السلام نے پھر قسم اٹھا کے فرمایا آپ فرما دینے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. اللہ رب ذوالجلال دے سونے نبی پاک نے فرمایا اس وقت تک بندے دا ایمان کامل نہیں ہو سکتا, اس وقت تک بندے دا ایمان مکمل نہیں ہو سکتا جب تک اپنی اولاد ماں باپ تو بڑھ کے میرے نال پیار نہیں کرے گا. ایک تیسری حدیث صحیح مسلم شریف دے اندر اس حدیث دے راوی حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں نے فرمایا لا یؤمن عبد حتی اکون احب الیہ من اہلہ ومالہ والناس اجمعین.
اللہ دے نبی کریم علیہ السلام نے فرمایا مینوں اس ذات دی قسم ہے جدے ہاتھ وچ میں محمد دی جان ہے، اس وقت تک بندے دا ایمان کامل نہیں ہو سکتا جب تک بندہ اپنے اہل و عیال تو بڑھ کے، کنبے قبیلے تو بڑھ کے، رشتہ داری تو بڑھ کے، خاندان تو بڑھ کے، والناسی اجمعین سارے لوگاں تو بڑھ کے جب تک بندہ میرے نال محبت نہیں کرے گا، وہ پتہ چلیا سونے نبی پاک دے نال جیڑی محبت کرنی ہے او دا معیار اے ہونا چاہیے رب تو بعد سب تو پہلے، نبیاں تو پہلے، ولیاں تو پہلے، صدیقاں تو پہلے، شہیداں تو پہلے، محدثین تو پہلے، مجددین تو پہلے، ماں باپ تو پہلے، رب تو بعد سب تو پہلے، جنہ پریاں انساناں تو پہلے اللہ رب الجلال دے سونے نبی نال محبت ہونی چاہیے، باقی سارے پیار بعد اندر نے اس زمانے دی اندر رب تو بعد سب تو پہلے اگر دل وچ کسے دا پیار ہونا چاہیے تے سونے محمد پاک دا ہونا چاہیے، بلکہ جذبہ ہونا چاہیے تن وار دیواں میں من وار دیواں، تن وار دیواں میں من وار دیواں، مدینے دے چن تو میں چن وار دیواں۔ جنوں سمجھ آئی سارے مل کے آکھو سبحان اللہ۔ تن وار دیواں میں من وار دیواں، مدینے دے چن تو میں چن وار دیواں، میں اولاد بینا بھائی وار دیواں، میں اولاد بینا بھائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، میں سردار جگ تو جگ وار دیواں، میں سردار جگ تو جگ وار دیواں، میں سردار جگ تو جگ وار دیواں، سوہنے دی جوتی تو میں پگ وار دیواں۔ اے جذبہ ہونا چاہیے، اور جنہ لوگاں پیار کیتے نبی نال محبت کیتی انہاں دا انداز ویکھیا جے۔ طبرانی شریف دی ایک روایت سنانی چاہنا، ام المؤمنین حضرت عائشہ صدیقہ کائنات عابدہ زاہدہ ساجدہ مومنہ دی ماں بیان کر دیاں نے اللہ دے نبی کریم علیہ السلام تشریف فرمانے تے آپ دے کول ایک صحابی آیا ہے، ایک دوسری روایت تو صراحت مل دی ہے، ادھا نام صوبان ہے، میرے نبی پاک دے سامنے آکے بڑا پریشان جیا غمگین جیا بیٹھ جاندہ ہے۔ میرے حضور نے پوچھیا او میرے پروانے تیرے چہرے دا رنگ بدلیا ہے، میرے پروانے دس تے صحیح کی گل ہے؟ او میرے نبی دا یار کہندا ہے سونے محبوب جی جدو میں اپنے بیوی بچے اندر ہونا میں اداس ہو جانا تاڑے تو تاڑے چہرے انور دا آکے میں دیدار کر لینا ماں میں تک لینا ماں میرے دل نو سکون مل جاندہ ہے اطمینان مل جاندہ ہے میرے غم دور ہو جاندے نے میں اپنی اولاد تو بڑھ کے سونے محبوب جی میں اپنی جان تو بڑھ کے تاڑے نال پیار کرنا موتی و موتا کا اس گل نے مینوں پریشان کیتا ہویا ہے میں بھی دنیا تو چلے جانا ہے تسی بھی دنیا فانی نو چھوڑ جانا ہے رفیتا مع النبیین اللہ دی جنت دے اندر تسی تے نبیاں دے نال بلند و بالا مقام تے ہوو گے میں زبان ہوتے
جنت دے اندر جے تاڈا دیدار نہ کر سکیا تے میرا کی بنے گا؟ نبی دے صحابی نوں پتہ ہے جنت بڑی خوبصورت ہے، جنت بڑیاں لذتاں والی، یاقوت والمرجان دے موتیاں دی بنی، کستوری دے گارے لگے ہوئے نے، سونے چاندی دیاں اٹاں لگیاں ہویاں نے، لیکن میرے سونے نبی کریم علیہ السلام دا یار کہندا ہے سونیو جنت دے اندر جے تاڈا دیدار نصیب نہ ہویا میرا اوتھے کی بنے گا؟ او جے محبتاں سچیاں ہوون پھر نتیجے بھی سچے ہوندے نے۔ اللہ رب ذوالجلال نے آسماناں تو سورہ النساء دی آیت نمبر 59 نازل فرمائی۔ اللہ فرماندے نے سونیو اپنے پروانے نو قرآن پڑھ کے سنا دیو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ یارو تار والے ویکھیے تو سارے ادھر ویکھو پھر والے ویکھو اے علماء کرام بڑی بڑی دوروں آتے تانوں قرآن سنان تو تسی سامنے بیٹھ کے کوئی ادھر ویکھی دیکھو ادھر ویکھی ذوق تاڑے چ بڑا ہے، بڑی محبت لے کے آئے ہو لیکن تھوڑی جی توجہ دی ضرورت ہے۔ اللہ تاڑی یہ محبت قبول فرمائے۔ اللہ رب ذوالجلال نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اللہ فرماندے نے سونے محبوب جی اس پروانے نو دس دیو جیڑا اللہ تے اللہ دے رسول دی گل منے گا اطاعت و تابعداری کرے گا کل قیامت والے دن اوتے انعام یافتہ لوگاں نال کھڑیا ہوئے گا، اوتے جناب نبیاں دے نال صدیقاں دے نال شہیداں دے نال اولیاء دے نال اوتے اللہ پاک دے خاص مقرب بندیاں دے نال ہوئے گا۔ اللہ خود ہی فرماندے نے ویکھو کنا چنگا ساتھ کرنا پی کی پوے گا۔ سونے نبی پاک دی محبت دل وچ سما لینی ہے او دنیا کائنات اندر بسن والے ہو جدوں نبی دا پیار دل وچ بٹھانا ہے پھر رسماں چھڈنیاں پینیاں نے، پھر رواج چھڈنے پینے نے، بدعت و خرافات دا جنازہ کرنا پینا ہے، ہندوانا طور طریقیاں نو چھڈنا پینا ہے، یہود و نصارا دے کلچر نو ختم کرنا پینا ہے، تاں نبی پاک دی محبت دل وچ آئے گی او دنیا کائنات اندر بسنے والو۔ ایک اور روایت صحیح مسلم شریف دی حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے میرے سونے نبی پاک علیہ السلام تشریف فرمانے ایک بندہ آیا ہے آ کے پوچھدا ہے سونے محبوب جی متا الساعۃ دسو قیامت کدوں آئے گی؟ آ فرماندے نے قیامت دے بارے پوچھن والے کیا قیامت دی تیاری کیتی بیٹھا ہے؟ پوچھنا قیامت کدوں آئے گی؟ کہندا سونےو کوئی خاص تیاری تے کوئی نہیں، خاص تیاری تے کوئی نہیں، فردی جے عمل کرنا، فردی نمازاں پڑھنا، فردی حج عمرے، سونے محبوب جی موٹے موٹے کم کرنا بریکیاں وچ میں کوئی نہیں جاندا لیکن ایک عمل میرے کول ضرور ہے۔ فاللہ دے نبی کریم علیہ السلام فرماندے ہاں میرے صحابی کی عمل ہے؟ سونے محبوب جی اللہ تے اللہ دے رسول دا پیار ہے میرے دل دے اندر محبت ہے۔ اللہ دے نبی کریم نے فرمایا فَإِنَّ
انکا مع من احببتا. او یاد رکھی جڑا جدے نال پیار کردہ ہوئے گا محبت کردہ ہوئے گا قیامت والے دن او دے نال ہی ہوئے گا. حدیث دے راوی حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ دے نبی کریم دا اے فرمان سن کے فما فرغنا بعد الاسلام فرغن اشد من قول النبی صلی اللہ علیہ وسلم. سونے محبوب دا اے فرمان سن کے سانو اینی خوشی ہوئی ہے. اسلام دے آن تو بعد کسے بھی گل دی اینی خوشی نہیں ہوئی کیونکہ صحابہ دا تے سب کچھ ہی سونے نبی سن. او پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیاں محبتاں نبی پاک دے نال پیارے عمر دیاں محبتاں نبی پاک دے نال عثمان و حیدر دیاں محبتاں نبی پاک دے نال طلحہ زبیر دیاں محبتاں نبی پاک دے نال ہجرتاں کیتیاں نبی دی خاطر ماراں کھادیاں نبی دی خاطر سولیاں تے لٹکے نبی دی خاطر تانے مینے برداشت کیتے نبی دی خاطر گھر بار چھڈے نبی دی خاطر مال و متاع دی قربانیاں دتیاں نبی دی خاطر اور جنہاں دا سب کچھ نبی ہے تے نبی دی زبان اندروں اے جاری ہو جائے جیڑا میرے نال پیار کرے گا وہ میرے نال ہوئے گا. پھر بشارت مل جائے کتے اللہ دے نبی فرمان ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سعد سعید فی الجنہ عبد الرحمن بن عوف فی الجنہ ابو عبیدہ فی الجنہ. اے شجر والے جنتی بدر والے جنتی احد والے جنتی صفا والے جنتی دار ارقم والے جنتی. او مسلمانوں میرے نبی پاک دے سونے صحابہ جنہ دا سب کچھ اللہ دے نبی نے محبتاں بھی پیار بھی تعلق بھی رشتے بھی ایسے رشتے دی بنیاد تے ایسے تعلق دی بنیاد تے اے مقام ملی آئے. پیارے ابو بکر صدیق بنے نبی پاک دی اطاعت کر کے عمر فاروق بنے نبی پاک دی اطاعت کر کے عثمان ذوالنورین بنے نبی پاک دی اطاعت کر کے پیارے علی حیدر قرار بنے نبی پاک دی اطاعت کر کے پیارے خالد سیف اللہ بنے نبی پاک دی اطاعت کر کے حضرت عبداللہ ابن مسعود مفسر قرآن بنے نبی پاک دی اطاعت کر کے حسنین کریمین جنتی نوجوانہ دے سردار بنے نبی پاک دی اطاعت کر کے. او کیسا مقام نبی دی اطاعت اندر ہے او دنیا والے ہو کیسی کامیابی نبی دی اطاعت اندر ہے. کالے رنگ دا غلام بلال منڈیاں تے اندر جتا کوڈی مل کوئی نہیں پیندا جدو نبی دی اطاعت کیتی ہے چلدا زمین تے قدماں دی آواز جنت اندر سنائی دے. اے نبی پاک دے صحابہ نے توجہ کرے آجے ساری کائنات دے امام پیغمبر آمینہ دلال شاہ امم سلطان مدینہ آقا دو جگہ دے صحابہ جنہ نبی پاک نال پیاری نہیں کیتا جنہ میرے نبی پاک دی اطاعت ہی نہیں کیتی بلکہ میرے حضور دے اشاریاں تو جانا قربان کر دیتیاں. حضرت خبیب سولی تے لٹک گئے نبی دی اطاعت اندر فرق نہیں آیا. پیاری سمیہ دے دو ٹکڑے کر دیتے گئے نبی دی اطاعت اندر فرق نہیں آیا. پیاری زنیرہ نو مار مار کے اکھیاں دی بینائی ختم کر دیتی نبی دی اطاعت اندر فرق نہیں آیا. پیارے بلال نو اگ تے لٹایا گیا نبی دی اطاعت اندر فرق نہیں آیا بلکہ انہاں واسطے جنتاں دے اعلان ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جنتاں دے او مہمان ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جنتاں دے او مہمان ہو گئے آپس وچ پھلاں دی بہار بن گئے آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے
آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے ابو بکر پیارے گھر بار لٹایا ہے عمر نے آکے تے مان چا ودایا ہے ابو بکر پیارے گھر بار لٹایا ہے عمر نے آکے تے مان چا ودایا ہے عثمان و علی بھی قربان ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے صہیب تے خبیب دیاں ویکھو قربانیاں دینی اتوں کیویں ہونا واریاں جوانیاں صہیب تے خبیب دیاں ویکھو قربانیاں دینی اتوں کیویں ہونا واریاں جوانیاں راضی ہونا اتے رب رحمان ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے غلامی دی اخیر ہو گئی ہے او دنیا والے او توجہ فرمایا جے ایتے مکہ دی زندگی مدینہ پاک دی زندگی جے تساں ویکھی تے پڑھی ہووے او لوگوں غور کرے آجے انج کر کے بدر دا مقام جنگ لڑنی ہے صحیح مسلم شریف دے اندر لکھے ہے میرے نبی پاک نے مشورہ بلا لیا او میرے سنگابیو مشورہ دے دیو جنگ لڑنی ہے مشرکین مکہ دے نال جنگ واسطے مال بھی چاہیدہ نوجوان بھی چاہیدے حضرت ابو بکر صدیق کھڑے گئے سونےوں جان بھی حاضر مال بھی حاضر پیارے عمر کھڑے گئے سونےوں جان بھی حاضر مال بھی حاضر حضرت سعد بن عبادہ کھڑے گئے سونےوں جان بھی حاضر مال بھی حاضر آپ فرماندے نے بیٹھ جاؤ آپ پھر خاموش ہو گئے تھوڑی دیر بعد ایک ہوئی سوال کیتا مشرکین مکہ دے نال جنگ لڑنی ہے تسی جناب مشورہ دیو حضرت سیدنا سعد بن معاذ کھڑے گئے کہندے نے سونیو مینوں تے انج لگدا ہے تسی مشورہ انصاریاں کولوں لینا چاہندے ہو مشورہ انصار کولوں لینا چاہندے ہو حضور مسکرا پے ہنس پے سعد تو میرے دل دی گل سمجھ گیا ہے حضرت سعد کہندے نے سونیو جدوں اساں مکہ دیاں پہاڑیاں دے اندر جا جا کے چھپ چھپ کے اساں بیعت کیتی تاڑے ہاتھ دیوں پر اللہ دے نبی کریم جی اسی ایویں بیعت نہیں کر لی سانوں پتہ ہے مال بھی لگنا ہے جان بھی لگنی ہے سونیوں بدر دا مقام تے بڑی دور دی گل ہے تسی حکم فرماؤ اسی پہاڑاں تو چھلانگاں لگا دئیے گھوڑے سمندراں وچ پا دئیے تے جدوں احد دی جنگ ہوئی ہے او دنیا کائنات اندر بسن والے ہو ویکھو نا احد دی جنگ میرے نبی پاک دے 70 یار شہید ہو گئے میرے نبی پاک دے صحابہ میرے نبی تو جنہ جانا قربان کر دیتی ہیں صحیح بخاری شریف دے اندر لکھے آئے اللہ دے نبی کریم علیہ السلام نے پوچھیا میرے صحابیوں دسو تے صحیح میرے سعد نظر نہیں آ رہے حضرت سعد ابن ربی نو لبن واسطے دو بندے حضرت زید ابی ابن کعب گئے آوازاں دے رہے نے او جنہ نبی نال محبتاں کیتیاں نے انہاں دیاں داستاناں سنو اے نہیں سال بعد چنڈیاں لا کے لیٹاں چمکا کے کمیں میں نبی دا محب ہاں او نبی دے محب او نہیں ہوندے نبی دا محب او وے جڑا نبی دی ایک ایک ادا تے عمل کرے گا نبی دی ایک ایک سنت تے عمل کرے گا نبی دے ایک ایک طریقے نو اپنائے گا جیتا جینا مرنا نبی دی سنت دے مطابق ہوئے گا کھانا پینا نبی دی سنت دے مطابق ہوئے گا رکوع تے سجدہ نبی دی سنت دے مطابق ہوئے گا جتنی سیاست و سیادت نبی دی سنت دے مطابق ہوئے گی جتنی معیشت و تجارت نبی دی سنت دے مطابق ہوئے گی اور دنیا والے ہو ویکھو نبی دے صحابہ جڑے کہ وحی دے اولین مخاطب نے انہاں ثابت کیتا ہے نبی پاک دے نال محبت نو احد دا میدان سجیا ہوئے سعد ابن ربی نو لب دیاں انج کر کے لاشاں دے اندر آواز آئیے او مینوں بلان والے ہو سونے نبی نو میرا سلام آکھے آجے تے تسے آجے اے اللہ دے نبی جی تاڑا ساتھ جنت دی خوشبو پہ پاندا ہے
تاڑا ساتھ جنت دی خوشبو پہ آپاندہ ہے اور ساتھ دا پیغام کیے کہ میرے قبیلے والیاں پیغام دے آجے کہ اگر اللہ دے نبی دے اوپر کوئی آنچ آ گئی کل قیامت والے دن تسی پھر اللہ دے ہاں کوئی ادھر پیش نہیں کر سکو گے۔ او دنیا والے ہو میرے سونے نبی پاک نے انج کر کے جناب والا میرے نبی دے یاراں نے نبی پاک نو کیرا پایا، دشمن قریب آ گئے، ایک کافر نے پتھر مارے، میرے نبی پاک دے دندانے مبارک شہید ہو گئے، ایک کافر نے وار کیتا ہے، خود دی کڑی میرے نبی پاک دے چہرے دے اندر دھنس گئی، ایک کافر نے وار کیتا ہے، میرے نبی پاک دے کندھے دے اوپر زخم آ گیا ہے۔ اور دنیا کائنات اندر زندگی بسر کرنے والا اسلام میں نہیں پہنچے، اس اسلام نو ایتھوں تک لے آن واسطے بڑیاں قربانیاں محنتاں مشقتاں نے اللہ دا واسطہ ہے۔ او لوگو سونے نبی دے دین دی قدر کر لو، سونے نبی دے دین نال محبت کر لو، اے دی جناب والا قدر و قیمت نو جان لو۔ ان احد دا میدان سجیا ہویا ہے، میرے نبی پاک دے 11 ساری صحابی انج کیرا پا کے میرے نبی نو کھڑے ہوئے، دشمن دی ولوں تیر آندے، حضرت طلحہ بن عبید اللہ اپنا ہاتھ اگے کر دے، دشمن ولوں تیر آئی جا رہے ہیں، حضرت طلحہ بن عبید اللہ دا ہاتھ شال ہوئی جا رہا ہے۔ ابو بکر صدیق کہندے ہوندے سن اے احد دی جنگ تے جناب طلحہ بن عبید اللہ دی جنگ، طلحہ بن عبید اللہ دا جسم تیراں نال تنبیا گیا ہے، لیکن باوجود اس دے اپنے نبی تک تیر نہیں پہنچن دیتا، اپنے نبی دا دفاع کیتا ہے۔ لوگوں نبی دے 9 صحابی ایک ایک کر کے دفاع کر دے شہید ہو گئے۔ افسوس ہے اس امت دے کنے جوان 2 ارب تعداد مسلماناں دی پھر بھی نبی پاک دی ختم نبوت تے ڈاکا، پھر بھی نبی پاک دی عزت تے ڈاکا، پھر بھی نبی پاک دی حرمت تے ڈاکا، اور مر جانا چاہیے۔ انہاں نوجوانیاں نو کی کرنا ہے جے نوجوانیاں میرے نبی دے کم نہیں اور دنیا والے غور کرے آجے اللہ دے نبی انج کر کے جنگ ٹھنڈی پہ گئی، اللہ دے نبی کریم علیہ السلام ایک خیمہ دے اندر تشریف لے گئے، زخمی حالت دے اندر حافظ زبیر علی زئی رحمہ اللہ نے فضائل الصحابہ دے اندر لکھے آئے، اور دنیا والے تاریخ ابن حشام دے اندر روایت موجود ہے، اللہ دے نبی کریم نو خیمہ مبارک دے اندر لٹایا گیا، نبی دے یاراں نے آکھیا سونیوں آرام کر لو، لیکن جس نبی دے 70 یار شہید ہو گئے اس نبی نو آرام کرن دیاں کی پیاں، اور نبی آرام نہیں کر سکدا، اور رحیم و شفیق نبی، غمخار نبی، اللہ دا پیارا تے سونا نبی، اور دنیا والے ہو میرے نبی پاک فرمان دے میرے خیمے دا پہرے دار کون بنے گا؟ حضرت سیدنا زیاد ابن سکن کہنے لگے سونیوں تاڑے خیمے دا پہرے دار میں بن جاگا، تاڑے خیمے دا پہرے دار میں بن جاگا جب تک خون دا آخری قطرہ باقی ہے اور میرا آخری سا باقی ہے، میں تاڑے نال غداری نہیں کرانگا۔ کاش کہ آج بھی اس امت نو سمجھ آ جائے کہ اپنے نبی نال غداری نہیں کرنی۔ توجہ فرمایا جو دنیا کائنات اندر بسن والا نبی دے نام تے کھا کھا کے پھر بھی نبی دیاں سنتاں تے عمل کوئی نہیں، پھر بھی نبی دے طریقیاں تے عمل کوئی نہیں، پھر بھی نبی پاک دے دین نال پیار کوئی نہیں، پھر بھی نبی پاک دے دین نو پسے پو سٹیا جاندا ہے۔ غور کرے آجے اللہ دے نبی کریم خیمہ مبارک دے اندر تشریف لے گئے، میرے نبی زخمی حالت دے اندر تھکے ہوئے کئیاں راتاں دی نیند، اللہ دے نبی لیٹے انج کر کے حضور نو اونگ آئیے، میرے نبی دا یار خیمے تے کھڑے آئے کس واسطے؟ اپنے نبی دے دفاع دی خاطر۔ کس واسطے؟ اچھی بولیا جے کس واسطے؟ اور تسی بھی نبی دا دفاع کرو گے؟ جے کسے کافر نے نبی دی بے حرمتی کیتی تے دفاع کرو گے؟ جے کوئی ختم نبوت دا ڈاکو میدان اندر آیا تے او دے مقابلے چ نکلو گے؟ ہاتھ اٹھا کے دسو نا، ہاتھ کڈو کچھاں دے اندروں، چست بنو، نبی دا دفاع کرن لی تیار ہو۔ حضرت زیاد ابن سکن رضی اللہ تعالی عنہ خیمہ مبارک دے دروازے تے کھڑے ہوئے نے، دشمن والوں ایک تیر آیا، 2 آئے، 3 آئے، 4 آئے، 5 آئے، تاریخ نگاراں نے لکھے آئے
90 تیر حضرت زیاد جسم تے لگ گئے. حضرت زیاد انج غش کھا کے زمین تے گر گئے. دو صحابی طلحہ تے زبیر جنہ دی ڈیوٹی زخمیاں نو مرہم پٹی کرنا اے آئے نے آ کے جناب زیاد نو اٹھایا ہلایا جگایا ہوش آئیے. حضرت زیاد کہن لگے ہو میرے ویرو مینوں کتھے لے کے چلے ہو؟ تے حضرت زیاد نو طلحہ تے زبیر کہندے تو زخمی ہو گیا ہے تیرا سارا جسم تیراں دے نال تمبیا گیا ہے اساں تینوں زخمیاں وچ لے کے چلے ہاں. زیاد کہندے نے نا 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 رب دا واسطہ جے مینوں نہ لے کے جایا جے میں تے اپنے سونے محبوب نال وعدہ کر چکی ہوں جب تک آخری ساں باقی ہے جب تک میرے جسم دے اندر خون دا آخری قطرہ باقی ہے سونیوں تاڑی عزت و حرمت دا پہرے دار بن کے کھڑا ہوواں گا وفادار بن کے کھڑا ہوواں گا. جے مینوں زخمیاں دے اندر موت آ گئی تے کل قیامت والے دن میں اپنے حضور نو کی منہ بکھاواں گا. کاش کہ اج دے امتی نو سمجھ آ جائے میں اپنے نبی نو کی منہ بکھاواں گا میں نبی دے سامنے کیویں پیش ہوواں گا. مسلمانوں غور کرے اج حضرت زیاد کہندے نے او میرے ویرو مینوں لکڑی دا سگارا دے کے نبی دے خیمے تے کھڑیاں کر دیو. انہاں نے ایویں کیتا لکڑی دا سگارا دے کے نبی دے خیمے تے کھڑا کر دیتا. افراتفری دا ماحول اگلے زخمیاں نو اٹھان لگے نے. انی دیر نو میرے سونے محبوب تھوڑی دیر گزری تے خیمے مبارک چوں باہر تشریف لے آئے. ویکھیا تے حضرت زیاد نبی دا غلام نبی دا پروانہ نبی دا دیوانہ زمین تے گریا ہویا ہے تے زیاد دے زخماں دا لہو تے زمین دی مٹی بھی پی چکی ہے. اور زیاد میں قربان جاواں تیری عظمت دے کیا کہنے میرے نبی پتھریلی زمین تے بیٹھ گئے تے زیاد دا سر چکے آئے اپنی گود وچ رکھ لے آئے. میں قربان جاواں او ہاتھ میرے نبی نے زیاد دیاں اکھیاں تے رکھے آئے جڑا ہاتھ عبداللہ بن عتیق دی پنڈلی تے لگے تے ہڈی جڑ جاوے جڑا ہاتھ جناب کوڑے پانی دی اندر رکھیا جائے تے مٹھے پانچ چشمے جاری ہو جاون جڑا ہاتھ چن وال اٹھ دے چن دو ٹکڑے ہو جاندے جڑا ہاتھ آسماناں وال اٹھ دے آسماناں تو بارش برسنا شروع ہو جاندی. زیاد دیاں اکھیاں تے میرے نبی نے ہاتھ رکھے آئے زیاد خون دے اندر لت پت ہویا ہے. 90 تیر زیاد دے جسم تے لگے ہوئے نے. زیاد دیاں اکھیاں کھل گئیاں زیاد نو ہوش آ گئی زیاد دیاں اکھیاں کھل گئیاں منہ وچوں کچھ بولن دی کوشش کردا ہے ہاں ہاں تیرے میرے ورگا ہووے چوٹ لگ جائے ڈگ پوے منہ وچوں بولے گا ہائے مینوں درد ہوندی ہے منہ وچوں بولے گا میرے منہ چ پانی پا دیو منہ وچوں بولے گا مینوں گھٹ دودھ پلا دیو منہ وچوں بولے گا میرا فلاں کتھے فلاں کتھے فلاں کتھے منہ وچوں اے گلاں بولے گا او دنیا کائنات اندر بسن والے ہو. زیاد کی محبت ویکھیا جے میرا ویر بیان کر رہا سی معیار صحابہ نو بنا لو مسئلے سارے ختم ہو جان گے. آنا معیار دسن لگا کیے زیاد نے نہ پانی منگیا ہے زیاد نے نہ مرہم پٹی منگی زیاد نے نہ اپنے باپ نو یاد کیتا ہے زیاد نے نہ اولاد نو یاد کیتا ہے. میرے نبی نے کان لایا ہے زیاد دے منہ دے نال مانگ میرے پروانیاں کی منگنا ہے. میں محمد جدے دندان بھی زخمی جدہ چہرہ بھی زخمی جدے 70 یاراں دے لاشے جدیاں نظراں دے سامنے پے ہوئے نے میرے سونے محمد نے کان لایا ہے. حضرت زیاد کی کہندے نے یا اللہ سونیاں میری ایک کوئی خواہش دنیا دی میری ایک کوئی آخری خواہش جدوں مینوں
موت آئے یا الہ العالمین ساری کائنات سچیاں سائیاں تیرے سونے محبوب دا چہرہ میری آنکھیاں دے سامنے گوے جدوں آ گل کی تھی میرے نبی نے سن لئی زیاد نے اکھیاں کھولیاں اپنے محبوب وال تکے آئے تے رب دیاں جنتاں اندر پہنچ جاندے نے میرے نبی پاک نے زیاد نو انج کر کے رکھیا آپ کھڑے ہو گئے میرے نبی دے یار بھی جمع ہو گئے میرے اللہ دے نبی کریم تھوڑا جہا چل کے اگے گئے ایک زخمی ہور ویکھیا ہے جڑا خون دے اندر لت پاتے آپ فرماندے نے میرے صحابہ اے کون ہے سونےو جنوں گودی وچوں اتار کے تھلے رکھیا جے زیاد دا بیٹا عمارہ ابن زیاد ہے تاڑی محبت دی اندر باپ بھی کٹ گیا ہے تے بیٹا بھی کٹ گیا ہے اللہ دے نبی کریم انج کر کے کول گئے لوگاں نے ہلایا موت دی کشمکش دی اندر عمارہ جان نکلن والی حضرت عمارہ ابن زیاد رضی اللہ تعالی عنہ لوگاں نے دسیا عمارہ اللہ دے نبی تیرے کول چل کے آئے نہیں عمارہ نے سر ہلانا شروع کیتا ہے میرے حضور سمجھ گئے عمارہ میرے قدماں تے سر رکھنا چاہندے نے میرے نبی نے اپنے مبارک قدم اگے کیتے واہ عمارہ قربان کر دیا ساری زندگی دیاں دولتاں تیرے اس سر دے اوپر جڑا سر تو سونے محمد دے قدماں تے رکھ چھڑے آئے میرے سونے نبی پاک دے قدماں تے سر رکھے حضور وال تکے آئے تے جان نکل گئی باپ بیٹا دنیا تو چلے گئے نبی دی محبت دی اندر گلستان میں جا کر گلستان میں جا کر ہر گل کو دیکھا نہ تیرے سی رنگت نہ تیرے سی بو گئے گلستان میں جا کر ہر گل کو دیکھا نہ تیرے سی رنگت نہ تیرے سی بو گئے نکل جائے جان میرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے اور نبی دے نال پیار ویکھیا جے نبی دے نال محبت ویکھیا جے میرے سونے نبی پاک دے صحابہ دی اور دنیا کائنات اندر بسنے والو آ جاؤ تسی بھی محبت ایویں دی کرو قیامت والے دن حضور کہہ دین اے میرے امتی میرے غلام نے اے حساب و کتاب تو بری نے اللہ سونیا میں انہاں دا سفارشی بن کے آ گیا اور محبت ایویں دی ہونی چاہی دیئے پیارے ابو بکر دے مقابلے دے اندر بدر دی جنگ دے اندر جناب بیٹا آیا ہے جنگ ختم ہوئی بیٹا کہندا ہے ابا جان کئی باری میرے وار دے تھلے آئے ہو باپ سمجھ کے چھڑ دیتا پیارے ابو بکر کہندے نے پترا جے تو ایک واری بھی میرے وار دے تھلے آ جاندا میں نبی دی محبت دے اندر تینو نبی دا دشمن سمجھ کے تیری گردن اڑا کے رکھ دیندا پیارے عمر بدر دے اندر سکے مامو آس بن حشام دی گردن اتار دے نظر آ رہے نے پیارے عثمان دی محبت ویکھے آجے حدیبیہ دا مقام ہے اللہ دے نبی کریم نے سفیر بنا کے بھیجے مکے مکے والے آکھے عثمان تیرے جناب آجا اسی تیرے چچا دے بیٹے ہیں چابیاں ساڑے کول نے عمرہ کر لے پیارے عثمان کہیں دے میں لکھ واری ایتھے آواں میری رشتہ داری تعلق ضرور ہے لیکن جب تک میرا سونا نبی عمرہ نہیں کرے گا میں عثمان دی کی جرتی عمرہ کراں پیارے علی دا باپ ابو طالب فوت ہو گیا ہے میت دروازے تے پئیے علی نبی دے دروازے تے کھڑے نے باپ ضرور ہے سونے حکم کرو فرمایا گڑا کھود کے اوپر مٹی ڈال دے اور دنیا والے ویکھو نالے انہاں لوگاں دیاں محبتاں نبی پاک نو جناب والا اپنیاں زندگیاں اپنا وقت اپنیاں صلاحیتاں اپنیاں جاناں اپنا مال پیش کر کے پھر بھی سونے نبی پاک دے قدم چمن واسطے تڑپ رہے یہ نبی پاک دے یار نے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے
خطاب ہونے والا ہے مولانا انعام الرحمان محمدی صاحب، میرے بڑے پیارے ویر، میرے دوست، میرے بھائی، بڑا جاندار شاندار خطاب ہوئے گا۔ ظفر سی ڈی سینٹر والے اکاڑا تو تشریف لے آئے، عمران اسلامک سینٹر والے تشریف لے آئے، تسی سارے لوگ آئے، اللہ سارے دا آنا قبول فرمائے۔ انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ آقا دے اشاریاں تو قربان ہو گئے، آقا دے اشاریاں تو قربان ہو گئے، انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے، انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے۔ تھر بار انہاں سونے اتوں وار دیتے نے، انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، پل دیاں کولیا تے ہولے نہیں جو بولیا، پل دیاں کولیا تے ہولے نہیں جو بولیا۔ کیویں سانو کیویں سانو کیویں سانو حوصلے بلال دیتے نے، انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے۔ سفراں دے وچ جنہیں موڈیاں تے چایا سی، ہجرت دی رات پیارے ابو بکر صدیق، سفراں دے وچ جنہیں موڈیاں تے چایا سی، سپ باویں ڈنگ مارے یار نہیں جگایا سی، سفراں دے وچ جنہیں موڈیاں تے چایا سی، سپ باویں ڈنگ مارے یار نہیں جگایا سی۔ اج بھی او آقا جی دے نال سوتے نے، انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ سمیہ تے زنیرہ ہیں رب نو پیاریاں، سمیہ تے زنیرہ ہیں رب نو پیاریاں، دین یوں تو کیویں اونا جانا ہے نواریاں، دکھ اونا یوں تو رب سونے ٹال دیتے نے، اونا دیتیاں نے جانا نالے مان دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ یہ دو اشار سنا کے میری گل ختم ہو رہی، کیونکہ رب الاول دا مہینہ عثمان بھائی دی حکم دی تمیل کر دیا ہویا۔ نبی پاک نو جدو حلیمہ سعدیہ اپنے گھر وچ لے کے گئیاں تے محلے دیاں بیبیاں جمع ہو گئیاں تے کہن لگیاں جویں کسے گھر بچہ پیدا ہوئے تے کہندیاں آؤ ذرا ویکھن چلیے یہ بچہ کیویں دا ہے، کڈا سونا ہوئے گا، کس طرح دا ہوئے گا۔ جدو نبی پاک نو دائی حلیمہ لے کے گئی نا تے محلے دیاں بیبیاں نو ایک عورت مل کے کہندی، شاعر نے اپنا ایک تجزیہ کیتا ہے، آیا ہی کہ لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے، اچھی کو سبحان اللہ، ذرا مل کے ایک ہاتھ اٹھا کے پتہ چلے تجھے بیٹھے ہو کہہ دو سبحان اللہ۔ آیا ہی کہ لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے، نی آؤ میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے، سنیا ہے ہس دے تے دن چڑھ جاندا ہے، سنیا ہے ہس دے تے دن چڑھ جاندا ہے، انگلی اٹھا کے تے چن نو ہلاندا ہے، انگلی اٹھا کے تے چن نو ہلاندا ہے، ایڈا با کمال سعدیہ دے گھر ویکھن تے چلیے، نی آؤ میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے۔ تے گل سمجھن دی کوشش کرے آجے، سونا ہن آیا اے تاں دیوا بھی نہیں بال دی، سونا ہن آیا اے تاں دیوا بھی نہیں بال دی،
پتہ کرو ہون تے سونا ہون آیا اے تے پیسہ بھی نہیں گال دی پتہ کرو ہون تے دیوا بھی نہیں بال دی ایڈا سونا کمال سادیا دے کر ویکھن تے چلیے نی آؤ میرے نال سادیا دے کر ویکھن تے چلیے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین چودھری نیرم شامی صاحب حمزہ بھائی فیصل آباد تو تشریف لے آئے اللہ انہاں دا آنا قبول فرمائے اللہ تعالیٰ علماء کرام دیا محنتاں اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے آپ احباب دا مل بیٹھنا ساڑھے واسطے اللہ ذریعہ نجات بنا دے تو سے آخرت بنا دے السلام علیکم